الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند درود پاک الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. مصطفى آئلتها يا بے گیا مصطفى آئلتها يا گیا. اچھا گل سنو نس اسینا کل خانی تے نہیں آئے ہے اپنے پھر ذہن فریش کرو اسا حضور دے جشن تے آئے ہیں تو تسا تے کپاڑے گھٹ دا افسوس بھی مسجد کر او اللہ دا امر جے میں مالک جاوے میں کردا ہے پر مسجد تے پیا کہ بندے نو اللہ دی رضا تے راضی ہو کے تے خوش رہنا چاہیدا ہے. اللہ دا گھر بھی ہوے جشن مصطفیٰ بھی ہوے تے بوٹھے دے 12 بجے ہون اے گلا سجدی ہے نہیں. کل خانی دا نظام اور ہوتا ہے جشن مصطفیٰ دا رنگ و روپ اور ہوتا ہے. سبحان اللہ. جے تسا انجے پونا ہے تے سیدھی طرح کو صحیح تقریر بند کرو لنگر کھاونا ہے. ماشاءاللہ پیر صاحب تشریف لینا ہے پہلا بھی پیراں دا خطاب پھر وہ پیراں دا خطاب. بڑی خوش نصیبی ساڈی کہ انہاں دی آل وی اپنے گھرانے دا ذکر کر دیے انہاں دی تفریق تے برکتاں نال اساں وی سونے دی نوکری پیش کر دیں. سبحان اللہ. جشن مصطفیٰ وچ بیٹھے ہو امید رنگ روپ بنا کے بیٹھے ہو پھر انشاءاللہ ثواب بھی ملے گا ثواب بھی ملے گا اور تہاڈے والوں اے پتہ بھی چلے گا بھی واقعی سرکار دے غلام بن کے آئے بیٹھے. سبحان اللہ. مصطفیٰ آئے تہایا گیا مصطفیٰ مصطفیٰ آئے تہایا پہ گیا رب لگے سجدے خدایا پہ گیا. بولو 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 کرو قدوسی نہ کرو اللہ تعالیٰ نبی نے لا دے رب لگے سجدے چہرے تو چھایا پہ
تمام قسم دی حمد و ثنا اس ملک کائنات دے لئی جن ہر کسے نوں بنایا بے حد مرتبہ دی درود و سلام حضور سرور کون مقام فخر دے جہاں احمد مجتبی حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات دا برکات پیش کرنے تے بعد نہایت واجب احترام